شیر نوں بندیاں والے قبرستان دفنا آئی۔ یار، خود تم مٹن کھاتے ہو اور شورا امی کے لیے؟ ایہہ وچ بواس تے نہ پاؤ، کی کرن دے، میرا شوہر ہے۔ جی جی، میرا مطلب ہے۔ نہیں تے اک واری بوٹی ایہناں نوں دتی ہیگی، یقین کر، صبح تیکر اوہی چتھی جاندے نیں۔ میں آندے ہی کہنی کہ تسی انور صاحب۔ انور صاحب۔ پایا ہی بستی توں بعد۔ میں کہیا تسی نا اپنا ٹریک سوٹ پاؤ تے ایہہ لاہ دیو سوٹ، میں تہاڈا ہنے ہی دھو دینی آں۔ میں تے 1 منٹ ایہناں دا جیہڑا سوٹ ہے نا، دھون والے کپڑیاں چ نہیں رکھیا کدی۔ کیوں؟ کیوں فیر اوہناں چوں میل نہیں نکلدی۔ ہارون، میں دسدی، جدوں انور پیدا ہویا، خدا دی قسم، ایہدے منہ لاٹاں ماردا سی۔ ایہدیاں ٹینشناں نے ساڑیا میرا۔ ماں جی، لاٹاں نہیں سی ماردا ہیگا، اوہ تے جنہاں نے نرساں نُرساں نہیں، اوہ بیٹری مار کے ویکھن ڈئے۔ ماں ہونی کہندے خورے لائٹاں۔ نا ایہدے فیشناں نے، ایہدے فیشن نہیں پورے ہوندے، ایہدا خرچہ نہیں پورا ہوندا، میرا پت ساڑدا۔ ماں جی، تہاڈی عمر لنگھ گئی، ہن سانوں وی کوئی چار دن زندگی دے اچھے طریقے نال۔ انور صاحب، ہن تسی ایتھے گل نہیں کردے۔ اوئے عالیہ۔ گوگا کڈا شریف بنیا نا۔ آہو، چپ کر کے بیٹھا۔ اودا ہر ویڈیو تے بدمعاش بنیا ہوندا پورا۔ تے اج ویکھو شریف کڈا بنیا۔ ہو جان، میں گل کڈدا پیا نا، بس۔ ویکھ کنج بڈھی تھلے لگا وا۔ میں تینوں اپنے ہتھاں نال نوایا، بھل گیا انور؟ اوئے ہوئے۔ ہاں جی، فیر تسی چنگی طرح نہیں جے نوایا۔ چنگی طرح نہیں نوایا۔ توں مالکی۔ نوا دے، توں نوا دے۔ ہائے۔ جے تیرے توں میل اتردی تے دس۔ دس۔ میرا اج شیر جیوندا ہوندا نا، اوہنے ایہنوں بڈھی تھلے نہیں سی لگن دینا۔ اچھا۔ وے شیر کسے نوں بڈھی تھلے نہیں لگن دیندا۔ نہیں جی، اج شیر ہوندا، اوہنے میرا گٹا کھا جانا سی۔ ہن میرے کنے کو سال رہ گئے نیں؟ ماں جی، اللہ رحم کرے، کی کردے ہو؟ اگے ہتھ تنگ ہیگا، اتوں تسی مر جاؤ۔ تہانوں پتہ ہی نہیں ہیگا فوتگیاں دے کی خرچے ہیگے نیں۔ اچھا۔ یار، کوئی خدا کا خوف۔ جیہڑی اوہ جے اگے ڈھیر ڈھیر دے اسی پیسے دینے تے تسی مر کے تے ہور سانوں قرضے چ دے۔ شیر جیوندا ہوندا نا، جی جی۔ دھاگے دی کمی نہیں سی ہونی۔ کیوں جی؟ دھاگے دی بہت بھرمار سی اوہدے کول۔ وجہ؟ ایٹم کردا ہوندا سی۔ کیا؟ نلکی کھا کے نا تے ایں دھاگا کڈھنا۔ شیر۔ ہاں، لوکاں نے چھتاں تے چڑھ جانا، شیر نے آئی دھاگا کڈھنا۔ انج انج، تیسرے دن جا کے کڈھدا ہوندا۔ عالیہ، گلاں ہی آندیاں تینوں، سمجھدے نا، باپ ہی آ میرا۔ شیر نلکی کھا جاتا تھا۔ نلکی کھا کے تیجے دن کڈھنا، مطلب اج ہیگی نا پہلی نوں، پہلی نوں تاں اوہنے نلکی کھادی اے۔ 3 تریک نوں دھاگا کڈھنا اے۔ ایہہ ایٹم ہیگی ہارون صاحب، ایہہ کوئی کر کے تے وکھاوے۔ میرا سوہرا بڑے ناں والا بندہ ہیگا سی۔ اچھا۔ سرکس والیاں نے وی آفر کیتی۔ اچھا، ایسا کبھی نہیں ہوا تھا کہ 3 دن بعد دھاگا نہیں نکلا؟ اک دو واری انج ہویا اے تے اوہ جدن اوہنے دھاگا کڈھنا سی نا، جی جی۔ تے اوہ سارے چھتاں تے چڑھے سی، کہندے، "شیر، دھاگا کڈھ۔" اوہ کہندا، "سوری، سویرے نکل گیا۔"